البدایہ والنہایہ دے اندر امام ابن کثیر رحمہ اللہ نے لکھیا ہے میرے نو دی عمر 1780 سال سی، لیکن 1780 سال گزارن تو بعد بھی دنیا تو بولو دے صحیح چلے گئے نے کیوں؟ قرآن دا فیصلہ ہے کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ ہر جان نے موت دا ذائقہ چ مولا فرما دے رہے نا نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے لاہوریو اے چار دہاڑے کوئل واساں تے اڑ گئے تھو جانا کر کچھ قبر قیامت لئی جتھے ہی نیت ٹکانا اللہ نے اسی فرشتے دی ڈیوٹی مقرر کر دیتی ہے قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون۔ اس فرشتے دا کامی جانا کڈنا ہے ہور دا کامی کوئی نہیں۔ او آوندا ماواں دیاں گوداں وچ کھیڈ دے بچے لے جاندا او آوندا نکے نکے بچیاں کولوں باپ کھو کے لے جاندا او آوندا بچیاں دے کولوں ماواں کھو کے لے جاندا بھائیاں دے کولوں بھائی کھو کے لے جاندا او کسے دا رشتہ ناتا نہیں ویندا کسے دی لوڑ تھوڑ نہیں ویندا او اے نہیں ویندا اس چھوٹے چھوٹے بچیاں نو اجے باپ دیاں بڑیاں لوڑاں نے او اے نہیں ویندا اس نکے نکے بچیاں نو ماں دیاں بڑیاں ضرورتاں نے انہاں پائیاں نو بہناں دیاں بہناں نو پائیاں دیاں بڑیاں لوڑاں نے نا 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 وہ کسے دی لوڑ نہیں ویندا وہ اے نہیں ویندا کہ بادشاہاں دے چہریاں والا سید داؤد غزنوی دیاں جماعت نو بڑیاں لوڑاں نے وہ اے نہیں ویندا حضرت علامہ شہید دیاں جماعت نو اجے بڑی لوڑ ہے یزدانی شہید دیو دیاں بچیاں نو بڑی لوڑ ہے جماعت نو بڑی لوڑ ہے نا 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 کسے دیاں ضرورتاں نہیں جے ویندا جیڑا وقت مقرر ہے وہ دے اتے وہ لے جاندا ہے سارے روندے رہ جاندے نے اے قرآن نقشہ پہ کھچ دے فلولا اذا بلغت الحلقوم وانتم حینئذ تنظرون۔ اللہ میں تیرے قرآن تو قربان جاواں فلولا اذا بلغت الحلقوم ایتھے حلق سے جان پہنچ جاندی ہے قرآن کہندا وانتم حینئذ تنظرون ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون فلولا ان کنتم غیر مدینین ترجعونہا ان کنتم صادقین۔ ایتھے حلق سے جان پہنچی ہے نا چار پائی ڈٹھی ہے تے کولی پیو بیٹھا کولی ماں بیٹھی ہے کولی پہنا بیٹھیاں نے کولی بیوی بیٹھی ہے ایک پاسے سرانے وال بڑھا پیو بیٹھا بچے بھی کول نے تے باپ روئی جاندا آندا پترا تو تے میری میت نو کندہ دینا سی تو تے منو چک کے قبرستان چ کھڑنا سی تے بڑھے پیو نو رل جوگا چھڑ کے ٹر چلے ہیں پتر واری تے میری سی تے لے تو چلے ہیں اتو آواز ہوں دیئے بابا کون ہے جڑا کسے دیاں واریاں دیندہ ہے یہ تے میرا نظام ہے کہ بڑھے پیوانو جوان پتران دیاں میتاں چکڑیاں ہی پہ جاندیاں نے ماں دیئے پترا اجے تیرے پیشاب تے پخانے دیاں بدبوآں میرے ناکھنا چونی گئیاں تے جدائیاں دے کے پہلو ٹر چلے ہیں آئیے بیوی آن دیئے
ये बच्चे बाप किनू कहणगे, ये बच्चे अबू किनू कहणगे। आइए जरा गौर कीजिए, तवज्जो। इधरों बीवी आंदी है, अल्लाह अल्लाह इन्हां बच्चियां नू बाप वाला प्यार कौन देगा? ये सारे भैणां दियां ने, वीरा साडे सिरां ते प्यार कौन देगा? ये सारे ही अपनियां अपनियां लोड़ां नू रोंदे ने। ऐस किताब दे उतारन वाले दी कसम है, किसे नू इस चीज ना गर्ज नहीं, इहदे ना कबर च की बनना है। ओ मेरे भाई,